أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى بادشاہیوں نو سلام کرتے بادشاہیوں نو سلام کر دے جڑے میرے حضور دے مرید بن گئے او دے نال محبتاں پان والے کوئی عمر تے کوئی صدیق بن گئے جنہیں حسین دے نانے نال ویر پایا کوئی جہنمی تے کوئی لعین بن گئے او دے نال محبتاں پان والے کوئی یزدانی تے کوئی شہید بن گئے اللہ پاک دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا دو جہاں خطیب الانبیاء شفیع المسلمین امام کائنات امام المجاہدین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلیٰ بالا واسطے صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر جیسا کہ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر شان ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا تذکرہ میں کیتا سی آج دے خطبہ جمعۃ المبارک اندر بھی انشاءاللہ اسے ہی ہستی دا تذکرہ کرنا چاہنا جس ہستی دا نام نامی اسم گرامی حضرت عبداللہ کنیت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے حضرات محترم کون ہے صدیق اکبر جنہ دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں میں پوری دنیا دے حق ادا کر چلیا لیکن صدیق دا حق صدیق دے احسانہ دا بدلہ آسمان دا رب بھی لٹائے گا کون ہے صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے نال میرے پاک پیغمبر نے بڑی محبتہ فرمایا اگر میں خلیل بنانا ہوندا تو میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنا خلیل بنا لیندہ لیکن چونکہ میں اپنا خلیل رب تعالیٰ عنہ بنا چکیا اور آئیے اللہ دے نبی کس قدر محبتہ کرتے ہیں صدیق اکبر دے نال اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی نبی پاک دے نال بڑیا محبتہ کرتے نے اللہ دے نبی نے فرمایا صدیق چلیے کدی نہیں پوچھیا سونے کتھے جانا ہے آندھے ٹھیک ہے جی چلیے اللہ دے نبی نے فرمایا صدیق بیٹھ جائیے صدیق نے نہیں آکھے آقا آگے جا کے وہاں اتھے ہی بیٹھ جائیے صدیق نو اللہ دے نبی علیہ السلام نے فرمایا
صدیق آؤ بدر چ چلیے، فرمایا سونیا حاضر، آؤ اوحد چ چلیے، صدیق حاضر، آؤ خندق چ چلیے، صدیق حاضر، آؤ ہجرت کر جائیے، جی صدیق حاضر۔ کون ہے صدیق اکبر جن نے حافظ قاضی سلمان منصور پوری رحمہ اللہ رحمت للعالمین چے فرماندے نے کئی دنیا دے اندر کائنات دے لوگوں بڑے بڑے محبت دے دعوے کرن والے آئے نے، لیکن جویں دی صدیق نے نبی پاک نال محبت کیتی ہے، آندے نے کہ دنیا دے اندر کوئی ایسا لمحہ نہیں آیا صدیق دا تے نبی پاک دا ایک لمحہ بھی زندگی چے ایسا نہیں آیا کہ نبی پاک نے فرمایا ہوئے آؤ چلیے تے صدیق نے پوچھا ہے کتے جا رہے ہیں۔ جیسے دی اللہ دے نبی نے فرمائے کہ آؤ صدیق ہجرت کر جائیے، جی میں حاضر، ہر مقام تے جی جی کرتے ہیں زندگی گزار چڑی ہے، جدو مال دیا لورا پہیاں مال قربان کر چڑیا۔ آئیے اللہ پاک نے نام قرآن مجید دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جس وقت کلمہ پڑھ کر مسلمان ہوئے وہ تو 40,000 درہم آپ دے کو 40,000 درہم، اور جس وقت ہجرت کر گئے نے تے 5,000 درہم رہ گئے، باقی سارے نبی تو قربان کر چکے نے۔ اور نبی علیہ السلام نے بھی فرمایا لوگو میرا صدیق نے او تو میرے تے مال نشاور کیتا جدو کوئی بھی میرا سہارا بنن تیار نہیں سا۔ آئیے سنیے کون ہے صدیق اکبر جدو سارا مال ہی قربان کر چڑیا نا تو آسمان تے رب نے قرآن نازل فرمایا، مالک کائنات نے فرمایا سورۃ اللیل 83 پارہ اللہ پاک فرما دینے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالًا يَتَزَكَّىٰ۔ اللہ پاک نے فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، متقی بندے نو اللہ نے جہنم تو بچا لیا۔ وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى، دور ہو گیا متقی بندہ جہنم چو۔ کون ہے متقی بندہ؟ الَّذِي يُؤْتِي مَالًا يَتَزَكَّىٰ، او بندہ جنہیں اپنا مال اللہ دے راستے جے قربان کر چڑیا، نبی پاک تو قربان کر چڑیا، یا تزکا اپنے آمنو سنوال لیا، یا تزکا اپنے آمنو پاک کر لیا۔ اللہ اللہ کائنات دے لوگو حافظ ابن کثیر تفسیر ابن کثیر اندر لکھ دینے، امام قرطبی تفسیر قرطبی چے لکھ دینے، در و منصور والے امام سیوطی نے لکھے ہے اے دے تو مراد سمتگی بندے تو مراد تے صدیق اکبر مراد رضی اللہ تعالیٰ نو۔ آؤ کائنات دے لوگو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑی شان والے، بڑے مقام والے، بڑے مرتبے والے، آج لوگ انہاں دے بارے تبرہ بول دینے، تائیں تے میں دنیا دے اندر لوگاں نو دسنا پڑنا اور لوگوں صدیق ہوئے جنہ میرے نبی دے نال نہ رہے، آج روزے اندر وے کو دے صدیق پھر بھی نبی دے نال ہے۔ اللہ اللہ اللہ، اور میں تے انج بھی کیا کرنا وا، اور جنت بعد اندر ملے گی، صدیق تے آج بھی جنت دے اندر لیٹیا ہوئے ہے۔ کتے لکھیا میرے پاک پیغمبر نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا، آپ فرماندے نے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ کائنات لوگو ہے جرا میرا منبر نا اور میرا گھر جرا حضرت عائشہ دا گھر ہے، یہ دے درمیان جری جگہ ہے نا اللہ پاک نے جنت بنا چڑی ہے۔ اللہ اللہ اللہ، پھر مینوں کہہ لیں دے نام
صدیق آج بھی لیٹے نے تے آج بھی جنت چلے نے صدیق دی ایویں جناب ایمان دے شکن والے ہو صدیق نو تے رب نے آج بھی جنت چ سلا چھڑیا ہے اللہ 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 کائنات اندر بسنے والو پچھلے جمعے دے اندر میں دسیا سی کہ اللہ تو بعد اور نبیاں تو بعد جو مرتبہ ہے مقام ہے وہ ابو بکر صدیق دا ہے اور اے ہوئی میں دلائل تو اندروں ثابت فرمایا کہ نبیاں تو بعد اگر مقام والے شان والے تو صدیق اکبر نے اے اللہ نے بھی آکھیا ہے اللہ دے نبی نے بھی آکھیا ہے کائنات دے لوگوں سارے صحابہ نے بھی آکھیا ہے کہ نبیاں تو بعد صدیق دا مقام ہے حضرت علی نے بھی آکھیا ہے اور آج سنو صدیق کنو اللہ تو نبیاں تو بعد کنو مقام حاصل ہے وہ کون ہے صدیق اکبر سنیے آمینہ دے در یتیم نے ایک دن فرمایا ہم نے فرمایا من انفق زوجین کائنات دے لوگوں صحیح البخاری دے اندر حدیث ہے آمینہ دے در یتیم فرما دینے ہم نے فرمایا لوگوں جرا بندہ اللہ دے راستے دے اندر جورا جورا خرچ کر دے یعنی ایک بندے نے 1000 روپیہ اللہ دے راستے چ دینا ہے تے 500 دے 2 نوٹ دیندا ہے جے کسے نو ایک سوٹ دینا ہے 2 سوٹ دے دیندا جورا جورا چیز اللہ دے راستے اندر خرچ کر دے آمینہ دے در یتیم نے فرمایا او جنت دے 8 بویاں تو آواز آئے گی اللہ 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 اور ایک دن میرے پاک پیغمبر نے فرمایا او میرے صحابہ اے باب الریان جنت دے گبوے دا نام باب الریان جنت دے گبوے دا نام باب الصلاۃ جنت دے گبوے دا نام جناب کائنات اندر بسنے والوں باب الجہاد آپ میں دروازے اندر نام دسی جا رہے نے کول صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو بیٹھے نے اندر اللہ دے نبی جی جنت دے ایک بوئے جو ہی جانا نا لیکن کوئی ایسا بھی خوش نصیب ہے نا جنہوں جنت دے 8 بوئیاں تو آوازان گیا ہر فرشتہ بوئے والا کے گا او یارا ادھروں دیا جا یارا ادھروں دیا جا اللہ دے بندے ادھروں دیا جا اللہ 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 دے نبی دے کولو جنہوں صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے سوال فرمایا نا آقا جی کوئی ایسا بھی خوش نصیب بندہ ہے جنہوں جنت دے 8 بوئے ہی بلان گے اللہ دے نبی فرماندے نے وارجو ان تکون منہم وارجو ان تکون منہم اور منہم امید ہے اور میرے صدیق اکبر جنہاں نو جنت 8 بوئیاں تو بلایا جائے گا انہاں وچوں تم ہی خوش نصیب ہوئے گا اللہ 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 اور صدیق وہ ہے جنہوں جنت 8 بوئیاں تو آواز آئے گی اور سنن بیکی دی ایک روایت ہے اور میں پڑھی تو میں حیران رہ گیا سنیے کل قیامت کا دن ہوئے گا اللہ پاک فرمان گے میرے نبی علیہ السلام سجدے پہ جان گے اور اللہ دے نبی نو اللہ فرمان گے اے رفع راسک سونے سر تے اٹھائیے اللہ دے نبی سر اٹھان گے پوچھا جائے گا سوال کیجئے مایا تو تھا میں رب تیانو عطا کر دیاں گا اور اللہ فرمان گے جس وقت سونے مانگ کی منگنے صدیق اکبر دا پیار دیکھو اللہ دے نبی فرمان گے اللہ میری امت دا حساب شروع کر امت دا حساب شروع کر لوگ بے یارو مددگار کدی ادھر جا رہے نے کدی ادھر جا رہے نے اللہ امتان دا حساب شروع کر تو اللہ فرمان گے سونیا کوئی بندہ پیش کر جدے تو میں حساب شروع کرا تو اللہ دے نبی علیہ السلام سب تو پہلا ابو بکر نو پکڑ کے اللہ دے سامنے کھڑا کرن گے اللہ اے میرے صدیق دا امتحان شروع کر اللہ فرمان گے اللہ سونیا تو اس بندے نو میرے سامنے پیش کیتا جدا میں حساب لینا ہی نہیں وہ ہے یار ابو بکر
رضی اللہ تعالیٰ عنہ کس قدر شان والے، کس قدر مقام والے، اللہ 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 دے نبی علیہ الصلوۃ والسلام دے بعد مقام تے صدیق اکبر دا مقام ہے جنہاں نو جنت دے اٹھے بویاں چوں آوازاں پہن گیا تائیں میں محبت نہ کیا کرنا محبوب دے پہلے یار دا میں تینوں شان سنے دا محبوب دے پہلے یار دا تینوں شان سنے دا ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتے دا حالک صدیق عتیق ازلا تو سائیں در رفیق ازلا تو نبی در رفیق تک ونج دربار نو تک وج دربار نو ستا کول وکھیندا اللہ اللہ کون صدیق اکبر نا عمل صدیق دے تولو در خلد برید دے کھولو نا عمل صدیق دے تولو خلد بہشت دے کھولو بیار یا جان تو سب کچھ واردہ یا جان تو سب کچھ واردہ آج قرض ادار دا آج قرض لویندا ایک پھول سائیں دے یار دا خوشبو وردیندا اللہ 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 دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے اندروں ابو بکر صدیق سب تو مقام والے عظمت والے مقام والے سنیے کائنات اندر بسنے والوں کون ہے ابو بکر کون ہے ابو بکر صحیح مسلم دے اندر حدیث ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک دن فرمایا میرے صحابہ من اتام منکم اليوم مسکینا کیڑا بندہ ہے جنہیں اج کسے مسکین نو کھانا کھلایا ہوئے اج تے پراواں نو کوئی کھانا کھوان نو تیار نہیں اج سکے ماں پیو نو کوئی کھانا کھوان نو تیار نہیں اج سکیاں بہناں بوے روندیاں تر جاندیاں نے انہاں دے منہ تے لقمہ دین نو تیار نہیں آؤ لوگو سنو کائنات اندر بسنے والو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابہ آج کنے مسکین نو کھانا کھلایا ہے سارے صحابہ بیٹھے نے فقام ابو بکر کرے ہو جاندے نے اللہ دے نبی جی میں کھانا کھوایا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے دوسرا سوال کیتا ہے من اصبح منکم اليوم صائما کیڑا بندہ جنہیں اج روزہ رکھے آئے اللہ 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 فرضی روزے دی گل نہیں نفلی روزے دی گل ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے پوچھا او میرے صحابہ اج کیڑا خوش نصیب ہے جنہیں نفلی روزہ رکھے آئے فقام ابو بکر اوے گالیاں کڈنا میرے یار صدیق نو میرے نبی دے یار نو میرے نبی دے یار دے ایمان تے شکن والے او کالے تے کالے کپڑے والے سن لے اور میرے نبی دا یار تے اتنیاں عبادتاں کرن والا انیاں محبتاں کرن والا او کالی زبان والا صدیق دے ایمان تے بکواس کردا ہے آ میں تینوں دساں او نیکی نہیں جڑی صدیق اکبر دے اندر نہ ہوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کرے ہوئے نے آندے نے سونیا میں اج روزہ رکھیا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے تیسرا سوال فرمایا لوگو من اتبع منکم اليوم جنازۃ کیڑا بندہ ہے جنہیں کسے مسلمان دا جنازہ پڑھیا ہوئے کیڑا خوش نصیب ہے جنہیں مسلمان دا جنازہ پڑھیا ہے اے اج تجھ پراواں دے جنازے نہیں پڑھدا اج بہناں دے جنازے نہیں پڑھدا میں تے ایسے بھی بد نصیب ویکھے نے جڑے سکے ماں پیو دے جنازے بھی نہیں پڑھدے گلیاں تے تھکے کھردے پھردے نے والدین تے بے ناراض نے انہاں دے جنازے پڑھن نوں بھی تیار کوئی نہیں سنو میرے نبی دا یار آپ نے فرمایا میرے صحابہ کنے کسے مسلمان دا جنازہ پڑھے ہے فقام ابو بکر کرے ہو
ہو جاندے نے آقا جی میں آج ایک مسلمان دا جنازہ پڑھیا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے پھر سوال فرمایا لوگو من عاد منکم اليوم مریضا آج کیڑا خوش نصیب ہے جنہیں کسے بیمار دی بیمار تمہاری کی دی ہے آج کیڑا بندہ ہے جنہیں کسے مسلمان دا حال پوچھے اور نمازی ہو آج نمازی بیمار ہو جائے او دا کوئی حال نہیں پوچھدا او مسجد طرف دا مر جاندا ہے کوئی حال پوچھن نوں تیار نہیں او والدین سسکدے مر جاندے نے کوئی حال پوچھن نوں تیار نہیں بھرا روندے مر جاندے نے یار میرے بھرا نوں ملا دیو بھرا دا ایڈا دل سخت ہو گیا ہے بھرا نوں ملن نوں تیار نہیں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابہ آج کیڑا خوش نصیب ہے جن نے کسی بیمار دا حال پوچھیا ہے بیمار دی تماداری کی دی ہوئے فقام ابو بکر کھڑے ہو جاندے نے آقا جی آج میں بیمار دیاں تماداریاں کی دیاں نے اللہ کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سنو ہم نے فرمایا لئن اجتمعنا من امراہن اور لوگوں جدے وچ چارے ہی کم ہون داخل الجنہ وہ بندہ جنت سے چلا جاتا ہے جدے اندر چارے کام ہونا بندہ جنتی ہے صدیق اکبر نو جنت دیاں بشارتہ مل گیا کون ہے صدیق اکبر سنیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نہ محبتہ کرن والے اللہ دے دین نال پیار کرن والے اللہ دے دین دے نال محبتہ کرن والے اللہ آمینہ دے در یتیم نے فرمایا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جامع ترمذی دی حدیث ہے جامع ترمذی دی 3686 نمبر حدیث ہے آپ نے فرمایا ابو بکر و عمر سیدہ کہول اہل الجنہ من الاولین و آخرین آپ فرماتے ہیں لوگوں میرے ابو بکر عمر کل قیامت دا دن ہوئے گا جرے پہلے بزرگ گزر چکے جرے بعد اندر آنے والے قیامت تک جننے بڑھے ہو کے فوت ہونگے انہاں بڑھیاں دے سردار ہونگے تے ابو بکر عمر ہونگے اللہ یہ سید حدیث میں بیان کردہ خوش نصیب نے وڈیرے خوش نصیب نے او بزرگ جنہاں نو ساتھ ملے گا ابو بکر عمر دا ملے گا اللہ او جنہاں دے چٹے والے خوش نصیب نے او بندے میں قربان جاواں اور نبی ساتھ نے صدیق دے تے صدیق دے ساتھ نے وڈیرے اللہ جنہاں دے نال وڈیریاں دا ساتھ ملے گا تے صدیق اکبر دا ملے گا حضرت عمر دا ملے گا رضی اللہ تعالیٰ عنہما یہ سردار ہونگے جنت دے وڈیریاں دے سردار ہونگے تسی کہو گے جنت جے سارے جوان ہونا ہے جرے دنیا دے اندر بڑھے ہو کے فوت ہونگے انہاں وڈیریاں دے سردار ابو بکر عمر ہونگے تے جرے دنیا دے اندر جوان ہو کے فوت ہونگے انہاں دے سردار حسن و حسین ہونگے اللہ اور آؤ سنیے کون ہے ابو بکر عمر آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا سجامع ترمذی دی حدیث ہے 3748 نمبر حدیث آمینہ دے در یتیم فرماندے نے آمینہ دے در یتیم فرماندے نے اور لوگوں ایک دن سارے سے آپا بیٹھے نے آپ فرماندے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و زبیر فی الجنہ و سعد فی الجنہ و ابو عبیدہ فی الجنہ اللہ اور آپ نے فرمایا ان سا سعید فی الجنہ آپ نے 10 صحابہ
صحابہ دے نال ہے وہ عبد الرحمن فل جنہ 10 صحابہ نو ایک کوئی مجلس دے اندر میرے پاک پیغمبر نے فرمایا ہے 10 ہی جنتی نے 10 ہی جنتی نے ایک کو مجلس دے اندر انہاں وچوں سب تو پہلا جنہاں نام لے آئے نا میرے پیغمبر نے وہ ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ اور میں کیا کرنا جنہوں جنتی نبی پاک کہہ دین جنہی زبان چو جتوں بھی نکلتا ہے حق نکلتا ہے تو سچ نکلتا ہے وہ دے جناب گالتے جرا یقین نہیں کردا وہ بندہ ایمان تو ہی خالی ہے بولو ایمان تو ہی وہ بندے دا ایمان مکمل نہیں وہ ایمانداری نہیں جرا صدیق نو ایماندار نہیں ماندا اللہ اللہ سنیے کائنات اندر بسنے والو کون ہے ابو بکر اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میرا حوض ہوئے گا حوض سے میں بیٹھا ہوں گا جیرا میرے حوض تو ایک دفعہ پی لے گا انہوں 50,000 سال دن تک پیاسی نہیں لگے گی 50,000 سال دے دن تک انہوں پیاس نہیں لگے گی اور نبی پاک نے فرمایا حوض سے بھی میرا ساتھی ہوئے گا دے ابو بکر ہوئے گا حوض سے میرا ساتھی ہوئے گا تو ابو بکر ہوئے گا اللہ اللہ یہ بھی جامع ترمذی 3668 نمبر حدیث اور سنیے آپ علیہ السلام تشریف فرمان مسجد نبوی دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ این چادر تھا چکی ہے دوڑ دے مسجد داخل ہوئے نے حدیث صحیح البخاری دی 3661 نمبر حدیث آمینہ دے در یتیم نے جدوں ویکھیا نا حضرت ابو بکر لگدا کسے نہ لڑ کے آئے نے ایویں لگدا ہے پج دے مسجد ورے نے اللہ دے نبی نے پوچھا یار کی گل ہے کیوں ایڈا پریشان نظر آنا ہے ان اللہ دے نبی جی آج عمر دے نال جھگڑا ہو گیا ہے عمر دے نال لڑائی ہوئی ہے تے مینوں بعد اندر احساس ہویا ہے میں کڈے صاف دل والے میرے نبی دے یار نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اور لوگوں میرے نبی دے یار آپس اندر بڑے رحم دل نے کافر آواز سے بڑے ہی سخت نے آج ایسی اپنے آواز سے بڑے سخت ہو گیا دیکھو ابو بکر عمر دا جھگڑا ہو گیا جھگڑے ہوئی جاندے نے تے حضرت ابو بکر گھر بیٹھے نے تے فوراً احساس ہویا کہ یار عمر دے نال میں لڑائی کیتی ہے کیوں نہ میں جا کے معافی منگ لوا ابو بکر وڈے نے عمر چھوٹے نے وڈا معافی منگن واسطے جا رہا ہے اور لوگوں آ جاندہ میں جاواں تے میری ناک نہیں رہندی وہ بھی آندہ ہے کہ میرے کو بڑی علی آیا میں انہوں کدی کہا ہی نہیں پایا اور سنو آپس اندر پیار نہ رہن والے بن جاؤ نفرتہ نہ دلا چھ رکھو بغض نہ رکھو حسد نہ رکھو اے اللہ دے کرنے پیار نہ رہا کرو اللہ اللہ آمینہ دے در یتیم نے صدیق نو پوچھیا او میرے صدیق گل کی ہے اللہ دے نبی جی جھگڑا ہوئے عمر دے نال میں گھر بیٹھا سا تے میں معافی منگن واسطے عمر دے کول گیا وا عمر نے مینوں معاف نہیں کیتا تے میں تہاڈے کول آ گیا وا سنو حضرت عمر بھی تھوڑی دیر بیٹھے نے تے احساس دل اندر آ گیا اور یار عمر تیرے کول ابو بکر آئے خود چل کے آئے تو معاف نہیں کیتا چل ابو بکر کو میں جا کے معافی منگ لینا حضرت عمر ہن کروں چل پے نے ادھر ابو بکر چلے ادھر عمر چلے نے ہن عمر سدھے جا کے ابو بکر دا گھر کھڑکھڑاندے نے رضی اللہ تعالی عنہ پتہ چلے ابو بکر گھر اندر نہیں تے حضرت عمر آندے نے جی آج ابو بکر گھر اندر نہیں تے ابو بکر دی ایک کوئی جگہ او نبی پاک
اور نبی پاک گئے، نبی پاک دے کولی گئے انہیں نے اے بھی لب دے سدھے مسجد نبوی اندر جا کے ویکیا تے حضرت پاک پیغمبر کو صدیق اکبر بیٹھے نے تے میرے نبی نے جدو عمر نو مسجد آندیا ویکیا ہے تے فرمایا ابو بکر تو عمر دے کولو معافی منگی ہے تے تینوں عمر نے معاف نہیں کیتا. جی اللہ دے نبی پر ہی ناراض ہو گئے نے، غصے نہ سرخ ہو گئے نے تے حضرت عمر بھی نہیں دیر نو مسجد تے داخل ہو جاندے نے تے اللہ دے نبی علیہ السلام نے جدو عمر نو ویکیا تے آپ نے بڑائی غصے دا اظہار فرمایا ہے تے ابو بکر انج گھٹنیاں دے پار جات جوڑ کے نبی دے اگے بہ گئے نے. سونیا عمر نو کچھ نہ کیا جے، عمر نو کچھ نہ کیا جے، میں عمر نو معاف کر چھڑیا ہے. سونیا عمر نو کچھ نہ کیا جے. او کڈے صاف دلاں والے میرے نبی دے یار نے، اے ابو بکر دا کڈا صاف دے لے، میرے عمر دا کڈا صاف دے لے، لیکن میرے نبی علیہ السلام نے فرمایا صحابہ کٹھے ہو جاؤ. صحابہ کٹھے ہوئے نے، آپ نے اسرا منبر دے کرے ہو گئے نے. آپ نے فرمایا میرے صحابہ، آپ نے خطبہ پڑھیا ہے، خطبہ پڑھن تو بعد فرمایا لوگو اے تسی جدو مینوں سارے جٹلان والے سو، میرا ابو بکر مینوں منن والا سی. جدو تسی سارے میرے تو نفرتاں کرن والے سو، ابو بکر میرے نال محبتاں کرن والا سی. جدو تسی سارے میرے تو دور ہوندے سو، میرے قریب آندا سی تے ابو بکر قریب آندا سی. جدو تسی سارے اپنے مال نو کافراں دے اندر کر کے مینوں قتل کرن دے منصوبے بنائے سے تے اودوں میرے ابو بکر مینوں مال دے کے تے مینوں بچایا کر دے سل. جدو مینوں مال دیاں لوراں پیندیاں سل اودوں ابو بکر مینوں سہارا بن جاندا سی. اے لوگو مینوں کہہ لیندے ہو میرے نبی نے اج درس دیتا تے ابو بکر دی شان دے دیتا ہے، اج درس دیتا تے ابو بکر دے ایمان دے دیتا ہے، اج درس دیتا ہے ابو بکر دے حیا دے دیتا ہے، اج درس دیتا ہے تو آنا ایمان تو خالی ہو گئے نے. اور ظالمہ ویکھتے صحیح میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے ابو بکر، میرا ابو بکر ایماندار ہے، سب تو پہلا ایمان لے آنے والا ہے. اے میرے نبی نے تصدیق کر دیتی ہے اور فرمایا صحابہ سن لو اللہ دے نبی نے جرے الفاظ بولے فرمایا فَحَلْ أَنْتُمْ تَارِكُونِي صَاحِبَنِي فَحَلْ أَنْتُمْ تَارِكُونِي وَأَنْتُمْ صَحَابِي. فرمایا میرے صحابہ، اے میرے ساتھی ابو بکر نو تکلیف آدے تو کیوں نہیں جے باز آندے، میرے صدیق نو تکلیف دین تو کیوں نہیں باز آندے. تیانو نہیں پتا صدیق دا دکھ میں محمد دا دکھ ہے، اور میرے صدیق نو تکلیف دین تو باز کیوں نہیں آندے. صحابہ آندے نے اس دل تو بعد جدوں دے میرے نبی نے ابو بکر دی شان بیان فرمائی ہے، اس دن تو بعد فماذا بعد آسانی، اس دن تو بعد کدی بھی صدیق اکبر نو کدی کسی نے دکھ نہیں دیتا. وہ ہے میرے نبی دا یار، اور جدی شان میرے نبی بیان پہ کر دے نہیں تو آنا ایمان تو خالی ہو گئے نے. نا ظالمہ ایویں دیاں گلاں کر کے میرے نبی نو پریشان نہ کریا کر، میرے نبی نو دکھی نہ کریا کر. صدیق تے او ہے جن نے جند جان میرے نبی تو قربان کر چھڑی ہے. مدنی تو بعد رہبر، مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی. مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی. آقا دا یار گارے، آقا دا گار یارے تسلیم کرنا پوسی. آقا دا یار گارے تسلیم کرنا پوسی. مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی. نبیان تو بعد رتبہ صدیق دا ہے بارا.
نبیاں تو بعد رتبہ صدیق دا ہے بارا جنت دا چودھری ہے جنت دا چودھری ہے سونا یار گار پیارا سونا یار گار پیارا منکر صدیق نو سر سر کے مرنا پوسی نبیاں تو بعد رہبر صدیق مننا پوسی اللہ اللہ کون ہے ابو بکر کون ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کافرن میرے نبی نے اس طرح کیرا پا لیا ہے کیرا پا کے عقبہ بن نبی معیط نے اے جناب چادر وال لئیے چادر پا کے میرے نبی دے گلے اندر اے وٹ جاری جا رہا ہے اور سنو کاموں کی دیو باسیو اور میرے نبی دا یار کون ہے عقبہ بن نبی معیط نے جدو وٹ جاری جا رہا ہے تے میرے نبی دی گردن سرخ ہو گئی ہے میرے نبی دی آنکھیں جو کھلیاں دیاں گلیاں رہ گئیاں نے حضرت صدیق نو پتا چلیا پج دے آئے عقبہ نو مجراب تک کا ماریا یا کیا تقتلونا رجلا ان یقول ربی اللہ فرمایا کیا ایسے آدمی نو مار دے ہو جدا قصور ہے میرا رب اللہ اللہ نے صدیق دے الفاظ ایڈے پیارے لگے اللہ نے قرآن بنا چھڑے فرمایا اتقتلون رجلا ان یقول ربی اللہ کیا اس آدمی نو مار دے ہو جدا قصور ہے کہ میرا رب اللہ پھر حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نو چھڑان دے رہے کافرہ نے نبی پاک نو چھڑیا تے صدیق اکبر نو مارنا شروع کر دیتا صحیح البخاری دی حدیث ہے سنو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہا ماریا انہا منہ دے تپر منہ دے جناب چھتر مارے منہ دے جناب پولے مارے منہ دے جناب ٹھڈے پہ مار دینے اور لوگوں کا انہات اندر بسنے والو صدیق اکبر دا منہ جو سوچ گیا ہے اینا کجرا نظر ہی نہیں ہوندہ اللہ اللہ کی دی خاطر نبی دی خاطر مارا کھا دیا نے اللہ اللہ جنہوں صدیق اکبر نو اینا ماریا گیا نا تے ان بے ہوش ہو کے جناب تلے ڈگ پہنے تے کافران کیا ابو بکر دے ایدہ دے کم مک گیا ہے تے انہا دی ماں ام الخیر نو پتا چلے ہے حجے او دو ماں نے کلمہ نہیں پڑھیا تے ماں پج دی پتر دے کول آئی ہے تے پتر نو چک کے اپنے کر لے آئی ہے تے میرے یار ابو بکر نو میرے نبی دے یار ابو بکر نو جدو ہوش آیا ہے تے دیکھیا منہ چے پانی پہ پاندے نے حضرت ابو بکر نے منہ چو پانی تھوک دیتا ہے تے آکھیا ماں منو اے پہلا دس میرے نبی دا کی حال ہے میرے نبی دا کی حال ہے تے ماں دیا میرا پترا او دی خادر تینوں آج بریاں ماران دیتیاں گئیاں نے آج تم مر جاندہ تے میں کی کر دی آکھیا ماں دس میرے نبی دا کی حال ہے لم ازگ تعامن ولا شریب تو شرابن اے اماں میں ایک لکمہ بھی چگ نہیں کرانگا ایک کٹ بھی پانی دا نہیں پیوانگا جنہی دے تک میرے نبی دے بارے منو نہیں دس دین دی تے ماں دیا پترا منو کی پتا تیرے نبی دا دا کی حال ہے تے معذرت ابو بکر آندے نے اے اماں جا ام جمیل جری خطاب دی بیٹی ہے انہاں دے کولوں پوچھ جا کے ام جمیل نو آکھن لگی تو غیر مسلم ہے منو نہیں لگدا کہ تو ایویں کوئی نبی دیکھ بارے کوئی سازش نہ کر دے میں تیرے نال چلنی آ ام جمیل میرے نبی دے پتہ دسن واسطے صدیق اکبر دے کول آئی ہے تے آندی ہے ابو بکر میں تینوں دستے دینی آ لیکن تیری ماں موجود ہے آکھیا نہیں تو دس دے دسے آگے اللہ دے نبی ٹھیک ٹھاک نے تے زید بن ارقم دے گھر اندر موجود نے تے حضرت ام جمیل نے ایک پاسوں پکڑیا ایک پاسوں ام الخیر ماں نے پکڑیا کندھیاں دے ہاتھ
رکھ کے صدیق نو انج پیر کسیٹ دے جا رہے ہیں. چل دیا زید بن ارقم دے گھر اندر پہنچے نے تے میرے نبی نے جدوں صدیق نو ویکھیا ہے تے آپ نے اسرا سینے نال لایا ہے تے فرمایا صدیق دینوں میری خاطر اج بڑیاں تکلیفاں سہنیاں پئیاں تے صدیق اکبر دا جواب سنیا جے اوے کام کی تے باسیوں حضرت ابو بکر نے کیا گیا ہے آکھیا سونیا تسی بچ گئے ہو تے میرے واسطے جہان ہی بچ گیا ہے تے ہن کچھ نہیں ہویا تے صدیق دی جان کے ایدیاں 100 جاناں بھی تیاڈے تو قربان نے. اللہ اللہ کون ہے ابو بکر کون ہے ابو بکر جڑا نبی دی خاطر مارا کھایا کردا. اللہ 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 دے نبی علیہ الصلوۃ والسلام دا اے یار حضرت ابو بکر نے ایک دن بلال نو ویکھیا تپ دیاں ریتاں تے لٹایا گیا ہے کولیاں تے لٹایا گیا ہے اوپر پتھر رکھ دیتا گیا وے تے حضرت ابو بکر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو آندے نے سونیا بلال نو انیاں تکلیفاں دتیاں جاندیاں نے انہاں نو اگ دے کھولیاں تے لٹایا ہویا ہے تے میرے کولوں برداشت نہیں ہوندا تے اللہ دے نبی فرماندے نے اے ابو بکر برداشت میرے کولوں بھی نہیں ہوندا لیکن ہجے ساڈے کول نے وسائل نہیں کہ اسی بلال نو خرید لئیے. اللہ اللہ ابو بکر آندے نے رضی اللہ تعالی عنہ اس دن تو میں ارادہ کر لیا کہ مینوں جنہ بھی کمائی کماواں گا میں بلال نو ضرور آزاد کرواواں گا. حضرت بلال نو صدیق اکبر نے آزاد کروایا ہے تے حضرت ابو بکر نبی دا پیغام لے کے آندے نے اے بلال ہجے ساڈے کول نے وسائل نہیں کہ تینوں آزاد کرا سکیے کلمہ ذرا ہولی پڑھ لیا کر تیرے کلمے تو جیلس ہو کے کافر تینوں زیادہ مار دینے. حضرت بلال آندے نے ابو بکر پیاریا میرے نبی نو جا کے دس دئی پہلا اونچی پرندہ ول کیوں دسیا سی اور بلال مر سکدا ہے اگ تے لیٹ سکدا ہے اگ تے جان قربان کر سکدا ہے لیکن کلمہ ہولی نہیں پڑھ سکدا. حضرت بلال کی آندے نے جنہ مرضی ظلم کمال ہے او میاں جنہ مرضی ظلم کمال ہے پاوے بلدی اگ تے لٹال ہے میں کلمہ نہیں چھڈنا. او میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں سونا آمینہ دا لالے جن میرے جیا سینے نال لالے میں کلمہ نہیں چھڑنا. اللہ اللہ میرے نبی نے حضرت ابو بکر نو اپنی خواہش دا اظہار فرمایا ابو بکر میرا بھی دل کر دے بلال نو آزاد کروا لئیے. حضرت ابو بکر نے محنت مزدوریاں کر کے ابو بکر نے حضرت بلال نو آزاد کرایا اور کئی غلاماں نو آزاد کرایا. اور سنو میرے نبی دی حدیث آپ نے فرمایا جس بندے نے ایک غلام نو اللہ دی رضا واسطے آزاد کروا دیتا اللہ اس بندے نو جہنم تو آزاد کر دیندا ہے. اللہ دے نبی نے فرمایا ابو بکر انت عتیق آج تو بعد تو جہنم تو آزاد ہے. کون ہے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے دے ابو بکر سیدنا و خیرنا و احبنا الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت ابو بکر حضرت عمر فرمایا کر دے ابو بکر ساڈے سردار بھی نے ابو بکر ساڈے محبوب بھی نے حضرت ابو بکر ساڈے ساریاں تو بہتر بھی نے تے نبی پاک دے محبوب بھی نے. اللہ اللہ حضرت احمد بن حنبل رحمہ اللہ فضائل صحابہ چ لکھ دینے فرماندے نے من یشتمی ابا بکرین و عمر و عائشہ فرمایا لوگو جڑا بندہ ابو بکر عمر اما جی عائشہ نو گالیاں کٹ دے ما ازاو علی الاسلام اس بندے نے اسلام نو تکلیف پہنچائی انہیں صحابہ نو تکلیف کلی نہیں دیتی انہیں پوری دنیا دے دل نو مجروح کر دیتا. اور ظالمہ تو زبان جو الفاظ
کٹ کے مسلمانوں دے دلاں نو زخمی کر دینا ہے۔ سنو میرے نبی علیہ السلام دے بارے حضرت ابو بکر کون نے؟ اللہ اللہ امام باقر فرما دینے انہاں شیعہ دے امام نے حضرت امام باقر رحمہ اللہ تعالی فرما دینے لوگو من جاہل فضل ابی بکرین و عمرہ ابی بکرین و عمرہ فقد جاہل سنہ جیرا بندہ ابو بکر عمر دے مقام نو نہیں جاندا او بندہ ہے ہی جاہل ہے، انہوں سنت دا پتہ ہی کوئی نہیں، انہوں سنت دی اہمیت ہی کوئی نہیں۔ یہ جعفر صادق رحمہ اللہ فرما دینے جعفر صادق کون نے؟ امام باقر دے بیٹے نے۔ امام باقر کون نے؟ زین العابدین دے بیٹے نے۔ زین العابدین کون نے؟ حضرت حسین دے بیٹے نے۔ حضرت حسین کون نے؟ حضرت علی دے بیٹے نے۔ حضرت علی کون نے؟ میرے نبی دے یار نے، میرے نبی دے صحابی نے۔ سنو کائنات اندر بسنے والوں امام جعفر صادق فرما دینے باری اللہ فمن تبرع من ابی بکر و عمرہ جیرا بندہ ابو بکر و عمر تو کالیاں کر دے ابو بکر عمر تو بری ہوندہ ہے، اللہ اونا تو بری ہو جاندہ ہے، اللہ دا اونا نہ کوئی تعلق نہیں ہوندہ۔ کون کہہ رہے ہیں؟ امام جعفر صادق فرما رہے ہیں رحمہ اللہ تعالی سید سبتین شاہ نقوی رحمہ اللہ فرماندے نے میرا مامو سی، میرا مامو ساڑھے کار جنہوں کوئی کتا آندہ نا میرا ماما کیا کردہ اے کتا آیا یعنی ابو بکر عمر آ گیا ہے، معاذ اللہ اے دیکھو ابو بکر عمر آیا ہے، کتے نو وے کہ ابو بکر کہہ دیندہ، کتے نو وے کہ عمر کہہ دیندہ، معاذ اللہ۔ حضرت سید سبتین شاہ آج بھی زندہ نے فرماندے نے لوگوں جدو میرا ماما فوت ہویا ہے تے جدو مر گیا ہے تے او دے منہ چو کتے دیاں آوازاں دیاں نے اے میں پونک دے جویں کتا پونکیا کر دے۔ او یارو اے تے دنیا دی زندہ مثال ہے، جننے بھی صحابہ نو برا کیا ہے اللہ پاک نے انہاں نو دنیا دے عبرت نشان بنا چھڑیا ہے۔ کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ حضرت ابو بکر صدیق فرمایا کر دے اور لوگوں کاش کہ میں تن کا ہندہ تو میں نو پوچھے ہی نہ جانا نہ میں زندہ ہندہ، تن کا پکڑ کے تیلا پھر کے آندے کاش کہ میں وہی ہندہ۔ کون ہے؟ ابو بکر۔ ایک دن انہاں دے غلام نے جناب ایک مٹھائی لے آندی ہے، مٹھائی ابو بکر صدیق نے کھا لئی ہے تے آندہ ابو بکر جی جان دیو مٹھائی کھا دی ہے، آکھیا کھا دی ہے، آکھیا زمانہ جالی اچے میں کہانت کی دی سی، زمانہ جالی اچے میں ٹیوا لایا سی، آج جو دا ٹیوا پورا ہو گیا ہے انہیں خوشی اندر منو مٹھائی دی ہے۔ میرے نبی نے فرمایا جرا بندہ ٹیوے لانے والے کو لو جاندہ ہے، جرا بندہ ہاتھ وخاندہ لوکانو کہ بیگ میری قسمت چکی لکھی ہے، مات جا ہاتھ کی لکیروں پہ غالب نصیب تو ان کے بھی ہوتے ہیں جن کے ہاتھ نہیں ہوتے۔ اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دس دے اے اللہ میں میرے آقا جی میرے سردار جی ایک کہانت کی تھی سی، ابو بکر نے اپنے منہ چینج ہاتھ ماریا علاقہ فاؤ گدی جا کا ہاتھ مار کے الٹی کر دیتی ہے تو لوگاں نو دستا ہے کیا اللہ صدیق دا پیٹ ایک حرام دے لقمے تو پا کے۔ اور میرے ویرہ میں پوچھنا چاہنا اور صدیق اکبر تے جناب ایمان تے بکواس کرنے والیا تیرا کھانا بھی حرام دا، تیرا پینا بھی حرام دا، تیرے کپڑے بھی حرام دے، اور کس شان دے بارے کس ذات دے بارے تبرہ کرنے اور ذات جرا ایک حرام دے لقمے تو بچیا کر دے، جن نے جناب کھاتا لقمہ الٹی کر کے بہا دیتا، اور کیا اللہ صدیق اکبر دا پیٹ ایک حرام دے لقمے تو پاک ہے۔ کون صدیق اکبر؟ آج جناب دنیا دے اندر عمر 63 سال ہے، 13 ہجری ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار اے جناب اماں جی عائشہ دی گود ہے تے صدیق اکبر روئی جا رہے نے، اور ماں جی عائشہ نو روندیا ویکھیا، آکھیا میری بیٹی عائشہ کیوں پہ رونی ہے؟ آکھیا ابو جی ترونی تاما اج وقت دا حکمران خلیفہ دنیا تو جا رہے ہے،
کون ہے خلیفہ؟ سنو یارو خلیفہ ہوئے ان جناب حضرت ابو بکر دی لاش ابو بکر دا جنازہ جا رہا ہے تے یتیم بچیاں روئی جاندیاں نے تے لوگ پوچھیا بچیو تسی کیوں روندیاں جے تے آکھیا سی کیوں نہ روئیے جدوں دا ساڈا باپ فوت ہویا ہے اے وقت دا حکمران ساڈیاں بکریاں نو پٹے پایا کردا سی اے وقت دا حکمران ساڈے گھر دا کم چلایا کردا سی اج نہیں رہیا تے ازیاں نے اج یتیم ہو گئیاں وا کون ابو بکر رضی اللہ تعالی عنہ ایک کوٹھری دے اندر جا کے اودی صفائی کریا کر دے ایک دن حضرت عمر نے ویکھیا تے آکھیا ابو بکر اوتھے ویکھیا ایک مائی بیٹھی اکھاں تو نبی نہیں ہے اودے جناب پخانہ بھی صاف کر دے اودے ویڑے دیاں صفائیاں بھی کر دے اودے گھر نو صاف ستھرا بھی رکھ دے کون وقت دا حکمران ہے اج دنیا تو جان لگا ہے کہ ماں جی عائشہ رون لگ پئیاں آکھیا میں بیٹی کیوں رونی ہے آکھیا ابا جی تا رونی اج تسی دنیا تو جا رہے ہو گھر نویں کفن دے پیسے بھی کوئی نہیں نویں کفن دے پیسے بھی کوئی نہیں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ رو کے آندے نے اور میری بیٹی ہے کفن چنگا ہوئے کفن پرانا ہوئے کفن نواں ہوئے گالتے عملہ نل بننی ہے اے جری میں چادر پائی ہے نا اے گتھامت پائی ہے کہ اپنے جسم نہ لپیٹی ہے انہاں نو تو لے آجے ایک چادروں لے لے آجے تو کہ انہاں جی کفن دے دے آجے صدیق دا بیرا پار رب کر چڑے گا اور کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اور لوگوں کائنات اندر بسنے والوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان تے شکن والے ہو آج 63 سال عمرے روزانہ ہی ابو بکر پوچھ دینے اے عائشہ آج کی دینے آکھے ابو جی آج سوار دا دینے آکھے لگتا ہے آج میرا رب منو ہی اپنے محبوب دے کولی بلا لے گا کیونکہ جدو میرا نبی گیا سی نا وہ تو انہاں دی عمر 63 سال سی آج صدیق دی عمر بھی 63 سال سی جدو اللہ دے نبی دنیا تو گئے نے اور لوگوں عمر 63 سال صدیق دی عمر بھی 63 سال اللہ دے نبی دنیا تو گئے تے دن سوار دا صدیق دنیا تو گئے تے دن سوار دا اللہ دے نبی نو بھی وفات 2 سال پہلا یہودیاں نے زہر دیتا ہے صدیق اکبر نو بھی 2 سال پہلا جناب یہودیاں نے زہر دیتا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی محبت دیکھو اللہ دے نبی دا نواسا حضرت حسین نو شہید کیتا گیا ہے حضرت ابو بکر صدیق دے نواسے عبداللہ بن زبیر نو شہید کیتا گیا ہے حضرت پاک پیغمبر بدر اندر نے صدیق بھی بدر اندر نے ابو بکر اللہ دے نبی احد اندر نے صدیق بھی احد اندر نے اللہ دے نبی خندق اندر نے صدیق بھی خندق اندر نے اللہ دے نبی جناب فتح مکہ اندر نے صدیق بھی فتح مکہ اندر نے اللہ دے نبی مدینے اندر نے صدیق بھی نال مدینے اندر ہے اللہ دے نبی مکے اندر نے صدیق بھی مکے اندر نے اللہ دے نبی تبوک اندر نے صدیق بھی تبوک اندر نے اللہ دے نبی جناب خوشی اندر نے صدیق بھی خوشی اندر ہے اللہ دے نبی غم زدہ نے صدیق بھی غم زدہ ہے اور لوگوں کون ہے صدیق اکبر جیرا ریان نال ستا ریان اور کائنات اندر بسنے والوں نبی پاک دے نال دنیا تے بھی رہے نے آج یارگار اندر بھی کٹے ہی ستے نے کل قیامت دا دن ہوئے گا جدو نبی پاک اٹھن گے نال صدیق بھی اٹھن گے جدو حوض کوثر دے ہون گے نبی ہون گے نال صدیق بھی ہون گے جدو جنت جا رہے ہون گے نبی دے نال بولو کون ہوئے گا ذرا گج کے بولو کون ہوئے گا صدیق ہوئے گا آج دنیا دے اندر لوگوں صدیق ہے جرا دنیا تے بھی نبی دے نال ہے قبر اندر بھی نبی دے نال ہے اور کل جنت بھی نبی دے نال ہوئے گا وآخر دعوانا الحمدللہ